پاک مخدوم حسین معظم حسین تک واسطے پتر جا 13 ضرباں دا اے پھوڑی قبول فرما جنا جنا مظلوم دے آزادار دے چھسر لائے انہاں دے مال رزق عزت اضافہ فرما میرے پتر عرفان باس دی زندگی دراز فرما مالک آئیں دی زبان باثر فرما ای وستی کو تا قیامت تک آباد و شاد فرما ان کو صدا مظلوم کربلا دے ذکر سنن دی ذکر کراون دی توفیق عطا فرما مالک آ پہلی تے آخری دعا ہے سارے 12ویں شہنشاہ دے جلدی ظہور فرما مولا دی زیارت تو مشرف فرما اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجا قائم آل محمد بر محمد و آل محمد بلند صلوات اللہم صلی علی بسم اللہ